بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ جس دور پہ نازاں تھی دنیا، جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ اغیار کا جادو چل بھی چکا، ہم ایک تماشا بن بھی گئے۔ اور مسلم کو مٹانا یاد رہا، کافر کو مٹانا بھول گئے۔ جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ اور منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ اور جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے
جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں خالق کائنات میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساری نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ خالق کائنات نے ایک کائنات دا نظام بنایا۔ اللہ رب العزت نے سب تو پہلے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا۔ حضرت آدم علیہ السلام دا جنت اندر جی نہیں لگدا، اللہ رب العزت نے دل جوئی واسطے حضرت اماں جی حوا نو ساڑی ماں نو پیدا فرمایا، اور اس تو بعد جو حالات گزرے واقعات گزرے زمین تے آ گئے۔ زمین تے آن تو بعد اللہ رب العزت نے اگے نسل دا آغاز فرمایا۔ اللہ رب العزت نے پھر بے شمار رشتہ داریاں دے معاملات پیدا فرمائے۔ ان رشتہ داریاں دے اندر آ کر کے انسان دا خاندان اور معاشرہ کے تشکیل دیتا ہے۔ کتوں دا بیٹا ہوندے کتوں دی بیٹی ہوندی ہے، اللہ دے حکم دے نال یکجا ہو جاندے نے، پھر اللہ رب العزت اگے نسل چلاندے۔ او مرضی خالق کائنات دی ہے، او اللہ بیٹے عطا کر دے او دی مرضی، او بیٹیاں عطا کرے او دی مرضی، او بیٹیاں بیٹے رلمی بارش پا دے تاں او دی مرضی، کچھ بھی نہ دے بیٹے تاں بھی او دی مرضی ہے۔ خیر یقین بندے دا یہی ہونا چاہیے کہ سارے معاملات دا مالک کون ہے؟ اللہ خالق کائنات ہے، اس تو علاوہ دوسرا کوئی نہیں۔ اللہ رب العزت کو لو خیر دعا کردیاں رہنا چاہیے، جویں حضرت ابراہیم علیہ السلام نے ساری زندگی دعا کردے رہے نے، 80-82 سالاں دی عمر اندر جا کے اللہ رب العزت نے حضرت اسماعیل دی صورت دی اندر بیٹا عطا فرمایا۔ ربی حبلی من الصالحین ربی لا تذرنی فردم وانت خیر الوارثین، کہتے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ دعا کردیاں رہنا چاہیے۔ اللہ خالق کائنات کسے وقت بھی جناب اس کو قبولیت بھی کڑی آئے، اللہ اپنے بندے نو خالی نہیں مڑے گا۔ مسئلہ اے وے ہن اللہ رب العزت کو لو اولاد مانگ لی، اللہ خالق کائنات نے اولاد عطا فرما دیتی ہے۔ ہن اولاد اللہ رب العزت نے دے دیتی ہے، اولاد تو بعد اگلا سٹیپ اے وے کہ انہاں بھی تربیت دا معاملہ ہے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے، فرمایا ایمان والو اپنے آپ نو اور اپنی اولاد نو اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لو۔ یہ ذمہ داری ہے والدین دی، یہ ذمہ داری ہے ان دے والدین دی کہ اپنی اولاد دی تربیت کنج کرنی۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بھی بچہ پیدا ہوندے وہ فطرت اسلامی تے پیدا ہوندے، اگو ماں باپ دی مرضی او یحودانی ہی او ینصرانی ہی او یمجسانی، اینو یہودی بنا لیں ماں باپ دی مرضی، عیسائی بنا لیں ماں باپ دی مرضی، اینو مجوسی بنا لیں ماں باپ دی مرضی۔ جیسے طور طریقے والدین دے ہوں گے ویسا طور طریقہ ہی اولاد اختیار کرے گی۔ غور کرنا، برا توجہ کرنا۔ پھر میں بات کہوں اولاد دی تربیت دے اندر پہلی درسگاہ جڑی ہے وہ ماں دی گود ہویا کر دیئے۔ پہلی درسگاہ ماں دی گود ہویا کر دیئے۔ ماں دی گود دی اندروں جو اس بچے نو پیغام مل دے
وہ کافی دیر تک یہ زندگی دے اندر اثر انداز رہندا ہے۔ ماں نیکی والے معاملات اختیار کرے، اولاد نیکی والے رستے تے آئے گی۔ ماں اگر دنیاوی معاملات اختیار کرے گی، حالات میرے تیرے سامنے نے۔ اللہ اکبر، اللہ غور کرنا، برا توجہ کرنا۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہے۔ غور کرنا، برا توجہ کرنا۔ ماں دی تربیت ایک بڑا معنی رکھ دیئے۔ آپ دیکھنا بنی اسرائیل دے اندر ایک واقعہ پیش آ رہے ہے۔ اللہ اکبر، اللہ ماں نے تربیت کی تھی اپنے بیٹے دی، جدی وجہ کر کے اللہ رب العزت نے عظمت اور شان دے نال سرفراز کیتا ہے۔ غور کرنا، میرا توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر ایک جناب خاوند تے بیوی اللہ نے ایک بیٹا عطا کیتا ہے۔ اللہ اکبر، اللہ تین افراد تے مشتمل خاندان بار جنگل ویرانے دے اندر ایک جھونپڑی نما مکان دے اندر گزارا پہ کر دینے۔ اللہ اکبر، لائے دے اندر گزارا کر دیاں اللہ اکبر، لینا نے اپنے گھر دے اندر ایک گائے دودھ پین واسطے رکھی ہوئی ہے۔ اس گائے نے ایک چھوٹا جہا بچڑا دیتا ہے، بچڑا بڑا خوبصورت ہے۔ اللہ اکبر، اللہ ایک تاجر آندا ہے، آ کر کے جناب اس نوجوان نو کہن لگا، نوجوانا گائے دا بچہ مینوں بیچ دے۔ اللہ اکبر، اللہ نے اتنے پیسے لگائے نے۔ بچہ کہندا ہے میں اپنے ابو نال مشورہ کر کے آواں۔ جدو اپنے گھر اندر آندا ہے تے دا باپ ستا پیا ہے۔ اللہ اکبر، اللہ دی ماں کول بیٹھی ہوئی ہے۔ اپنی امی نو کہن لگا، امی ابو نو بیدار کر، میں دے کولو گل پوچھنی چاہنا وا۔ ماں کہن لگی، پتر بڑھاپے دیاں نیندر آئی ہو جیاں ہی ہویا کر دیا نے، تیرے باپ دی اگر آنکھ کھل گئی ہو سکتا دوبارہ نیند نہ آوے، اپنے ابے دی نیند خراب نہ کر۔ امی باہر ایک سوداگر آیا ہے جڑا جناب وہ گائے دے بچڑے دا انہا مول لا رہے ہے۔ اللہ اکبر، اللہ ماں کہن لگی، پتر ہن مرضی تیری ہے، دنیا دی دولت کمال ہے جے اپنے باپ دی نیند دا خیال کر لے۔ اللہ اکبر، اللہ بیٹا میں واپس چلا جاندا ہے۔ اے جڑا سوداگر ہے اللہ اکبر ریٹ بڑھائی جا رہے ہے۔ اللہ اکبر، بچہ کہندا یار میرا والد جنی دیر تک نیند تو بیدار نہیں ہوئے گا اونی دیر تک میں تیرے نال ریٹ فائنل نہیں کر سکدا۔ اللہ اکبر، لوگ یار بیلی آس پاس معاشرے دے کہن لگے، لے تو بھی چنگا بندہ ہے، پیو تو بعد کفیل تو یہ آج تو فیصلہ کریں گا تے کل تو کریں گا نا، کوئی نہیں ابا ستا پہ ہے تو کر فیصلہ۔ اللہ اکبر، اللہ کہن لگا نہیں، اپنے باپ دی موجودگی دے اندر میری ماں نے میں نو سبق دیتا ہے، میں ہو جیا کوئی معاملہ اختیار نہیں کر سکدا۔ لوگاں نے کہنا شروع کر دیتا، تو بھی تے بے وقوف ہے، انہیں روپیے مل لسانے بچڑا بیچ دیندا۔ اللہ اکبر، مگر بچے نے انکار کر دیتا۔ اللہ دی کرنی ایسی ہوئی، اے باپ کچھ دن گزرے نے اس دنیا نو چھوڑ کے ٹر جاندا ہے۔ اللہ اکبر، دو ماں تے بیٹا اللہ اکبر ایسے جھونپڑی دے اندر گزارا پہ کر دینے۔ ادھروں حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے اندر ایک بندے نو قتل کر دیتا ہے، او دے سکے بھتیجے نے قتل کر دیتا ہے۔ اللہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً قَالُوا أَتَتَّخِذُنَا هُزُوًا قَالَ أَعُوذُ بِاللَّهِ أَنْ أَكُونَ مِنَ الْجَاهِلِينَ۔ حضرت موسیٰ علیہ السلام کو لے قوم کٹھی ہو کے آ گئی ہے۔ اللہ اکبر، حضرت موسیٰ علیہ السلام کو لے قوم کٹھی ہو، موسیٰ جی اور بندہ قتل کر دیتا گیا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے کی کرنا چاہتے ہو جی؟ یہ دے قاتل دا پتہ چلنا چاہیے۔ فرمایا جاؤ ایک گائے ذبح کرو۔ اللہ اکبر، دے گوشت دا ٹکڑا دے جسم نہ لایا جو
اے مردہ بول کے دسے گا مینوں کنے قتل کیتا ہے۔ قوم کہن لگی واہ موسیٰ مذاق ساڑے نال کر رہے ہیں، کدی گائے دے گوشت مردے دے جسم نال لاگ کے بھی مردے بولے نے۔ اللہ اکبر، حضرت موسیٰ فرمان دے میں اللہ بھی پناہ طلب کرنا کہ میں تو ہاڑے نال مذاق کراں۔ اللہ اکبر، اللہ حضرت موسیٰ علیہ السلام کل پھیروں دے نے آکے کہیں دے نے قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی قال انہ یقول انہا بقرۃ لا فارض ولا بکر اوان بین ذالک فافعلوا ما تؤمرون۔ موسیٰ پوچھ اللہ کولوں سوال کرو دے کولوں پوچھ بھی ہو گائے کی ہو دی ہونی چاہی دیئے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ حرم علیکم عقوق الامہات، میرے تیرے واسطے پیغام کیے، فرمایا لوگوں ماں باپ دی نافرمانی حرام دے، ووعد البنات اپنیاں بیٹیاں نو زندہ دفن کرنا بھی حرام دے، فرمایا وَإِذَا الْمَالِ اپنا مال فضول خرچ کرنا بھی حرام ہے، تے فرمایا وَكَسْرَةِ السَّوَالِ بے تکے سوال حرام نے۔ ایویں ہی بندہ بولی جائے اپنا علم ظاہر کرنے واسطے، ایویں ہی بندہ اٹکل پچو لا کے سوال کری جائے۔ پاک پیغمبر نے فرمایا اے بھی تواڈے تے حرام نے، غور کرنا قوم پھنس گئی ہے بے تکے سوال کر کر کے۔ اللہ اکبر، اللہ موسیٰ کو گائے کیو جی ہوئے، اللہ فرمان دے نے انہا بقرۃ لا فارض ولا بکر، فرمایا نہ وڈیری عمر دی ہوئے نہ چھوٹی ہوئے، اوان بین ذالک بلکہ درمیانی جی عمر دی ہونی چاہی دی ہے۔ پھر کہندے نے قالوا ادع لنا ربک یبین لنا ما لونہا، موسیٰ پوچھ او دا رنگ کیو جیا ہوئے، کئی گاواں عمر دی اندر ایک جیسیاں نے، او دے رنگ دے متعلق سوال کیجئے۔ اللہ فرمان دے نے قال انہ یقول انہا بقرۃ صفراء فاقع لونہا تسر الناظرین، فرمایا او زرد رنگ دی ہوئے ویکھن والے انو سونی لگ دی ہوئے۔ اللہ اکبر، اللہ پھر اگلا سوال کر دینے قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی ان البقرۃ شابہ علینا۔ موسیٰ کئی گاواں ایک دوسری نال مل دیاں جل دیاں نے، وعدے کر کے سوال کرنا۔ اللہ فرمان دے نے یقول انہا بقرۃ لا ذلول تسیر الارض ولا تسقی الحرث مسلمۃ لا شیۃ فیہا، فرمایا نہ او حل جومن واسطے استعمال کیتی گئی ہوئے، نہ انہوں کھوہ تے پانی کڈن واسطے جویا گیا ہوئے، بالکل بے داغ جانور ہوئے۔ اللہ اکبر، اللہ کہنے لگے موسیٰ اے ہوئی نا گل۔ حضرت موسیٰ علیہ السلام کو لوے نشانیاں پوچھ کے تر پہندے نے۔ اللہ اکبر، اللہ تلاش کر دیاں اسے جھونپڑی دے قریب جا پہنچے نا، ویکھیا اس جھونپڑی دے باہر گائے بنی ہوئی ہے۔ اللہ اکبر، اللہ حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے جا کر کے انہاں نو پوچھیا، سوال کیتے گائے بیچنی چاہندے ہو؟ وہ کہنے لگے اساں نہیں بیچنی، ضرورت سی ہن پھس گئے سن، نشانیاں ساریاں او دے اندر سن۔ اللہ اکبر، اللہ غور کرنا، ذرا توجہ کرنا، رب عزت دین لگا جے، اللہ خالق کائنات مقام دین لگے جے، غور کرنا، ذرا توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ کہنے لگے اساں گائے لینی ہے۔ اللہ اکبر، اللہ زد تے اتر آندے نے۔ اللہ اکبر، اللہ جدو زد تے اتر آئے نا، اے نوجوان تے دی ماں کہنے لگی ایک شرط تے گائے دے آنگے۔ ہاں جی دسو کتنی قیمت لیندے ہو؟ کہندے دی کھال اتار کے او دے اندر سونا پار کے دیو
تے سانو سودا منظور ہے. کہن لگے سانو تاں بھی منظور ہے جڑے اگے چند روپیے تے ٹکے ملدے پے سن. اس بچے نے اپنے باپ دی نیند تو اپنی ماں دی تربیت دی وجہ کر کے قربان کر دیتے نے. اج اللہ نے اور روپیاں تو سونے ڈھیران دے ڈھیر عطا فرما دیتے نے. اللہ اکبر. میرے اویرا اسی اپنے ماں باپ دی گل نو ذرا برابر بھی اہمیت نہیں دیندے مگر اللہ دی قسمیں ہستیاں نے. اللہ اکبر. انہاں دی زبان چو نکلی ہوئی دعا بندے دی عزت جڑی ہے جناب آسماناں دیاں بلندیاں تک لے جاندی ہے. تے جے بد دعاواں نکل جاون تے جریج ولی دا واقعہ مینوں تینوں بڑا یاد ہے. اللہ اکبر. غور کر سونیا توجہ کرنا. دسن دا مقصد کی ہے ماں دی گود پہلی درسگاہ ہویا کر دیئے. ماں دی گود وچوں جو بچے نو پیغام مل دے. اللہ اکبر. اللہ عمر دے بڑے حصے تک بندے دی زندگی دا ساتھ دیندہ ہے. غور کرنا سونے اندرہ توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں. اللہ اکبر. اللہ ویکھنا حضرت موسیٰ حضرت عیسیٰ علیہ السلام دی والد ہے حضرت مریم سلام اللہ علیہا. اللہ حضرت زکریا علیہ السلام دی کفالت دے اندر نے دن گزر رہنے ایام گزر رہنے. حضرت مریم جوانی دیا مندلاں تے پیاں کر دیا نے. ایک دن حضرت زکریا علیہ السلام نے باروں تالا مارے تے آپ سفر تے نکل جاندے نے. 2-3 دن گزر گئے. دل اندر خیال وے مریم تے بھوکی پیاسی مر گئی ہوئے گی. حضرت زکریا علیہ السلام واپس آئے نے آ کے تالا کھولے آنا. اگے ویکھیا مریم دے سامنے طرح طرح دے پھل پے ہوئے نے. حضرت زکریا فرماندے نے انا لکی ہازا. مریم آپ پھل کتھوں آئے نے؟ فرماندیا نے قالت ہوا من عند اللہ. مینوں عرشاں والے رب نے دیتے نے. اے عرشاں والے رب دی طرفوں آئے نے. اللہ اکبر. ادھر بیٹی دی تربیت آئے تے پیچھے ماں دی تربیت کی ہے. انج دو جناب چھوٹے چھوٹے پرندے نے. اللہ اکبر. منہ دے اندر دانا پایا ہویا تے اپنے بچیاں دے منہ اندر داخل پہ کر دینے. تے بی بی مریم دی والدہ بی بی حنا کہن لگیاں اللہ جے تو اینا پرندیاں نو اولاد دے سکنے تے سانو کیوں نہیں دے سکدا. بس جناب دکھی دل وچوں صداواں نکلیاں. اللہ نے قبول کر لیاں تے فرمان لگیاں اللہ مینوں جیڑی اولاد دیں گا میں تیرے رستے اندر وقف کر دیاں گی. او اللہ نے مریم دی صورت دے اندر دعاواں سنیاں. ادھر ماں دی تربیت تے اللہ نے بیٹی دی بھی جناب شان بنا دیتی ہے. ہن غور کرنا ذرا توجہ کرنا. اے بیٹی ہن ماں بنن لگی ہے. اللہ مسجد اقصی دے اندر ایک حجرے دے اندر قیام پذیر ہے. اللہ اکبر. اللہ غسل کرن واسطے دور گئیاں نے اپنے کپڑے اتار کے دھون لگ پیندیاں نے. ادھر آسمانہ تو جبرائیل امین آ جاندا ہے. بی بی مریم نے جدوں پرائے مرد نو ویکھیا تے کہندیاں نے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں تو مرد بیگانہ ڈاڈی او تیرے تو سنگی ہاں رب رحمان دیا پناہاں میں منگیا. اللہ بچاوے میرے تائیں. اللہ اکبر. حضرت مریم علیہ السلام نے جدو گل کی تھی نا حضرت جبرائیل فرماندے نے میں آپ نہیں آیا مینوں اللہ
گھلایا اے دے جاواں پتر پاک اے رب فرمایا اے مریم نے کیا میں نہ عقد کرایا اے کیویں جنانگی بچے تائیں حضرت مریم فرما دیا نے قالت اللہ یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا بیان والیا اولاد جنم دے دو ہی طریقے نے یا نکاح کیتا جائے یا زنا کیتا جائے نکاح میں نہیں کیتا تے بدکارا بھی میں نہیں ہاں اولاد کیویں ہوئے گی اللہ اکبر جبرائیل کہن لگے بی بی مینوں نہیں پتا او دین والا جانے تو لین والی جان اوے جھولی نو پھوک ماری اوے تاں پھر جبریل نے اوے مریم نو حمل دیتا اوے رب جلیل نے پیٹ پیدائش پائی او عیسیٰ جمیل نے قدرتاں انت کوئی نہیں حضرت مریم علیہ السلام نو اللہ نے عیسیٰ دی صورت دی اندر اپنے کلمہ عطا فرمایا اللہ فرماندے نے فَقُلِي وَشْرَبِي وَقَرِّي عَيْنًا اللہ فرماندے نے مریم آ کچھ کھانا کھا لے تے پانی پی لے اللہ سونے کھانا ایتھے کوئی نہیں فرمایا کھجور دے تنے نو ہلانا بی بی مریم نے کھجور دے تنے نو ہلایا اللہ نے سکے تنے جو کھجوراں پیدا کر دیتی نے فرمایا مریم پیراں وال نظر مار پانی دا چشمہ اللہ نے چلا دیتا ہے اللہ اکبر حضرت مریم نے یوں حضرت عیسیٰ علیہ السلام نو اٹھایا ہے ان غور کری سونے توجہ کری نا فرمان دے فَقُولِي إِنِّي نَظَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا حضرت مریم علیہ السلام نو اللہ فرمان دے نے مریم جے کو بندہ تیر نال گل کرے تے کری میں اللہ دے نام دا روزہ رکھے ہوئے ہے اللہ اکبر حضرت مریم علیہ السلام جدو حضرت عیسیٰ علیہ السلام نو لے کر کے تر پئیاں اللہ اکبر غور کری سونے توجہ کری نا اللہ اکبر بچہ گودی چک مریم آئی جا گھر نو پوری قوم پا بیٹھی سگوا کزیا نینے کا دیے جائے ہارون دیے بہنے نی بی بی لقد جیتو شیئم فریا حضرت مریم نو کہیں دیا نے یا اخت ہارون یا اخت ہارون ما کان ابوک مراسون وما کانت امک بغیا ننے کان دیے جائے ہارون دیے بہنے نی بی بی لقد جیتو شیئم فریا تو مریم نو کیا نہ بولی کسے سنگ بلاواں گے فی المہد عیسیٰ سبیا حضرت عیسیٰ علیہ السلام جمان دی گودی دے اندر نے حضرت مریم فرما دیا نے وَأَشَارَتْ إِلَيْهِ حضرت مریم فرما دیا نے مینوں کی کہیں دیا ہوئی دے کولو پوچھ لو قَالُوا كَيْفَ نُكَلِّمُ من کان فی المہد صبیا اللہ اکبر اللہ حضرت مریم نے فرمایا اندے کولو پوچھ لو کہن لگے نہیں ایک تو آ کام کرے ہیں الٹا تو سانو چار دی پئی ہیں کدی دودھ پیندے بچیاں بھی گل کیتی ہے غور کری سونے اندر امان دی پاک دامنی دی گواہی بیٹا دے رہا جی اللہ دا قرآن بولے حضرت عیسیٰ علیہ السلام کی فرمان دے نے اللہ اکبر لا قال انی
عبداللہ تا اشارہ کیتا مانے تا بولے عیسیٰ میں بندہ خدا دات کنت نبیہ میں صاحب کتاب مبارک اہر تھا نمازی سخی نال مادم تو حیا تے میں دسنا کی چارے ہیں ماں دا کردار کیے بیٹا کی بیان کردہ کہیں ہے ماں پاک میری میں نیکی کرانگا نہیں ہاں میں ہرگز جبارن شکیہ حضرت عیسیٰ علیہ السلام فرما دینے کالا انی عبداللہ میری ماں وال انگلیاں چکن والے ہو میری ماں دی واسطے زبان درادی کرن والے ہو کالا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا جدو ماں دے کردار ایسے ہون اللہ بیٹے عیسیٰ نبی جیسے عطا کر دے اللہ سمجھ نہیں آئی غور کر سونیاں توجہ کرنا اللہ رب العزت نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ اکبر اللہ نبوت دے پہلے سال دے آخر تے یا دوسرے سال دے شروع تے اللہ رب العزت نے سیدہ فاطمہ عطا فرمائیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام کی میں تربیتاں کر دینے میں سیدہ خدیجہ میرے پاک پیغمبر دی بیوی اپنی بیٹی دیاں تربیتاں کر رہی ہے اتر جدو رات نو سمید ہے ادو اللہ دا نام لے کے سمید ہے پتر صبح اٹھی دے تی اللہ دا نام لے کے اٹھی دے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں کیتیاں تربیتاں سیدہ فاطمہ دا نکاح ہو گیا تی علی دے گھر اندر چلیاں گئیاں نے اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا کون فاطمہ حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ سپارے آندے سپارے قرآن دی تلاوت کرنے والیاں آٹا گن دیاں نے قرآن پڑھی جان دیاں نے علی جون لے آکے دین دینے تے چکی اندر پا لیں دیاں نے نال چکی چلائی جان دیاں نے نال قرآن پڑھی جان دیاں نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی اللہ اکبر حسنین کریمین دیاں خدمتاں کر رہی ہے اللہ اکبر نال اللہ دے قرآن نال محبتاں تے پیار کر رہی ہے اور کر سونے توجہ کرنا اللہ اکبر سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ تربیت کرن اندر کمال درجے دیاں اپنی اولاد واسطے میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تو جا رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فاطمہ نو کول بلایا غور کریوں سونیاں درہ توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بیٹا قریب ہونا سیدہ فاطمہ قریب ہوں دیا نے میرے پاک پیغمبر فرماندے نے بیٹا میری تیری جدائی دا وقت قریب آگے ہے اللہ اکبر سیدہ فاطمہ رون لگ پہیں دیا نے میرے پاک پیغمبر فرماندے نے بیٹا ذرا قریب ہونا سیدہ فاطمہ قریب ہوئیاں میرے پاک پیغمبر فرماندے نے بیٹا دنیا دے میرے سارے خاندان والے ہیں جو سب تو پہلے میری تیری ملاقات ہوئے گی سیدہ فاطمہ خاموش ہو جان دیا نے فرمان لگیاں ابو جی بار کوئی دروازہ کھڑکا ہوندہ ہے جانے ہیں تے نظر نہیں ہوندہ میرے نبی فرماندے نے پتر آج میرے دروازے تے کوئی عرابی نہیں آیا آج میرا صحابی میرے بوے تے نہیں آیا اللہ اکبر اللہ بیٹی پیاری دل دا ٹکڑا تے عرابی نہیں اے یتیم جو کردہ بالا آج کرن تو سانو آیا اب
رات کو نندا ہے قبراں تے شہر کرے اجاڑا اج بیٹی پیاری تینوں مینوں اے وکھ بٹھاون آیا تے ماں پیو کولوں بال آیا نے لے جاوے زور لگا کے اج حسن حسین نواسے میں تھوں اے جدا کراون آیا میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا نو چھوڑ کے چلے گئے نے غور کرنا ماں دی تربیت ویکھے آجے سیدہ فاطمہ دی اکھاں چو آنسو جاری نے تے کہندیاں نے واہ کرا بابا واہ کرا بابا آئے میرے ابے نو اج کنیاں تکلیفاں نے میرے پاک پیغمبر فرماندے نے پتر اج دے بعد تیرے ابے دے سارے دکھ ہی مک جان گے میرے مصطفیٰ اس دنیا نو چھوڑ کے چلے گئے نے سیدہ فاطمہ دیاں اکھاں چو آنسو جاری نے فرمان لگیاں لوگو میرے ابے دی وفات فاطمہ تے ایو جے غم ٹوٹے اگر دن تے ٹوٹ بیندے تے دن نے رات بن جانا سی دن دے اجالے ختم ہو جانے سن اندھیرے چھا جانے سن جن نے دکھ فاطمہ دے جسم تے ٹوٹے نے ابے دی وفات دی وجہ کر کے ان ماں نے تربیتاں کیتیاں نے اپنی اولاد دیاں کرب و بلا دے میدان دی اندر میرا حسین 72 فراد لے کے کھڑا ہے اللہ اکبر لاتی حضرت حسین رضی اللہ تعالیٰ فرمان دینے اوہ ادھر آؤ نا میرے گھر والے ہو میرے رشتہ دار ادھر سامنے آؤ نا اے کوفے والے جڑے نے سانو شہید کرم تو بعد نہیں ہوں گے اے لگ دائے نبیاں تلواراں ساڑے خون نال ضرور ہی اپنی پیاس بجھان گیاں پر میری ایک گل نوٹ کر لو اگر میں شہید کر دیتا جاواں اگر کوفے والے میں نو شہید کر دیں تے میری شہادت تے اونج صبر کرے آجیں جی میں میرے نانے دی وفات تے میری امی نے صبر کیتا سی جی میں میری امی فاطمہ نے صبر کیتا سی اوہ ماں دی گود اولاد واسطے پہلی درسگاہ ہویا کر دیئے اوہ نیک ماں دے کردار ویکھنا اولادہ کتھوں تک یاد رکھ دیا نے حضرت حسین فرماندے نے انج صبر کرے آجو جی میں میرے نانے دی وفات تے میری امی فاطمہ نے صبر کیتا سی اوہ آؤ بہنوں آج ضرورت فاطمہ دے کردار والی اور میری اماں آج ضرورت سیدہ فاطمہ دے کردار نو اجاگر کرنے دی سیدہ فاطمہ میرے پاک پیغمبر کو لوندیاں نے کہن لگیاں ابو جی میں گھر اندر چکی چلانیاں ہتھاں دے نشان پہ گنے حسنین نو کھڑانیاں علی دیاں خدمتاں بھی کرنیاں تے 3 میلاں تو خوشا عثمان غنی دا جتھوں پانی میں بھر لے آواں ابو جی کرتا پاٹ گیا موڈیاں کولوں تے مشک جتھے میں چاواں کچھ کرتا پاٹا پاسیاں کولوں تے جتھے رگڑ مشک دی آوے اے بیٹی نبی محمد دی او یارو عجب پوشاکاں پاوے ابو جد پانی نو پھر جاواں نت تازیاں ٹاکیاں لاواں ادب و شرم و نال چادر دے میں پاسے ڈھک دی جاواں ساڑیاں بیبیاں نو آج موٹر دا بٹن چھڑنا بھی اوکھا ہو گیا ہے ٹوٹی چلا کے پانی کڑنا بھی مشکل ہو گیا ہے ایویں سیاپے سی اوپے گندیاں رہندیاں نے اور میری ماں تے بہنوں ضرورت آج بھی ایسی اللہ اکبر سیدہ فاطمہ دودھ پلایا کر دیاں سن نال قرآن پڑھ دیاں سن آج ماں دودھ پلا رہی ہے نال ٹی وی تے بیٹھی ہوئی ہے آج روٹیاں پکا رہی ہے ہاتھ اندر موٹ پکڑیا ہویا ہے
تے پتر بھی پھر سلطان رائی جیسے ہی جمنے نے جدو ماما نماز پڑھ کے نفل پڑھ کے وضو کر کے دودھ پلان اللہ پتر حسن و حسین جیسے عطا کر دے ایتھے ہی بس نہیں غور کرنا نیک ماما دا کردار ویکھنا کتے حضرت خنسا رضی اللہ تعالیٰ عنہ یاد آئیاں اپنے چارے بیچارے بیٹے سامنے کھڑے کیتے نے اپنا خامد بھی ہے تے ویر بھی سامنے میں اللہ اکبر کہنے لگی میرے او بیٹے او ناج تک میں مصطفیٰ دے حکم چے خیانت کیتی ہے ناج تک تہاڈے ابو نے خیانت کیتی ہے جی میں پاک پیغمبر کہندے رہنے اسی کر گزرے ہاں پتر اج رب دے رستے اندر لڑن دی واری آ گئی ہے اج پاک پیغمبر دی حفاظت کرن دی واری آ گئی ہے اج دفاع اسلام دی واری آ گئی ہے پترو جاؤ میں تہانوں میدان کاردار وچ بھیج رہی ہاں تے ویکھے اج میریاں امیداں تے پانی نہ پھیر دے اجے کسے دی کنڈ تے تیر نہیں لگنا چاہیدا جدے بھی تیر لگے سینے چ لگنا چاہیدا جدے سینے چ تیر نہ ہوئے گا میں او دے تے راضی نہیں ہوواں گی پھر تاریخ نے ویکھے ہے جدو ماواں دے کردار ہی ہو جے ہویا کردے نے پھر سارے بیٹے شہید ہو گئے نے بی بی میدان اندر جا رہی ہے رستے دی اندر سوال کر دیے دسو پاک پیغمبر دا کی حال ہے دسن والے کہندے نے بی بی تیرا خامد شہید ہو گیا ہے فرمایا دسو مصطفیٰ دا کی حال ہے بی بی تیرا بھائی شہید ہو گیا ہے پاک پیغمبر کس حالت دی اندر نے بی بی تیرے چاروں بیٹے شہید ہو گئے نے کہن لگی میں پاک پیغمبر دا پوچھنی ہے ادھر نظرہ میرے محبوب تے مکھ تے پیاں کہندی کل مصیبت بعد کا جلال سونیا محبوبہ رستے اندر خامن دی شہادت دی خبر ملی ویر دی شہادت دی خبر ملی بیٹیاں دی شہادت دی خبر ملی سارے صدمے سینے تے چل کے آ رہی ہیں پر سونیا جدو تہاڈے چہرے تے نظراں پیاں نے اللہ نے سارے غم دور کر دیتے نے او کردار ایو جیاں ماواں دا ضرورت اج معاشرے دے اندر اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا اللہ اکبر کتھے مینوں یاد آئے امام بخاری رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ غور کریوں سونے اندرا توجہ کرینا انج کر کے ماں بیٹھی اللہ مینوں بیٹا عطا فرما دے میں تیرے رستے دی اندر دین دی خدمت واسطے وقف کر دیاں گی اللہ نے بیٹا عطا کیتا ہے پر اکھاں تو نبی نے اکھاں ہی کوئی نہیں اللہ اکھاں تو نظر ہی کوئی نہیں آندا اللہ اکبر ماں عرشاں والے رب اگے التجا کر دی اللہ بیٹا تے منگیا سی پر اکھاں تو نبی نہ عطا کر دیتا ہی اللہ اکبر لا دعا کرو جی اللہ اولاد دے وے تے ماپیاں نو دکھ نہ وکھاوے اولاداں دے صدمے ماپیاں نو بڑھیاں کر دیندے نے اولاداں دے دکھ ماپیاں نو قبر دیاں دیواراں تک لے جاندے نے اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو نہیں پتر جدوں تک گھر آوندا ماں تک دی رہندی راواں نو اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو اے ماں باپ کیڈے لج پالوندے میرے سوہنے ویرا تو کی جانے تینوں سر تے چک کے پار کیتا و تینوں سر تے چک کے پار کیتا ہر مشکل دے دریاواں نو اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو او تو جس دم ماں نو چھوڑ دیتا او دل بڈڑی ماں دا توڑ دیتا او تو جس دم ماں نو چھوڑ دیتا او دل بڈڑی ماں دا توڑ دیتا او تیری ماں پہلے ہی دکھیاری ہے
ना तंग कर दियां सावानू औलाद दी टेंशन ले ले के हो जांदी शुगर मावानू ओए पुत हसे ते मावी हस पैंदी ओए पुत हसे ते मावी हस पैंदी ओए पुत रोवे ते मावी रो पैंदी मां अपने सिर ते ले लेंदी मां अपने सिर ते ले लेंदी पुत्रां दे जुर्म सजावां नू औलाद दी टेंशन ले ले के हो जांदी शुगर मावां नू अल्लाहु अकबर सोने गौर कर दरा तवज्जो करना इमाम बुखारी दी मां रात पिछली रात दा वक्त हुंदा है मुसल्ला डाल लेंदी है ते अरसां वाले रब अगे रोन लग पैंदी है अल्लाह सोने औलाद दे दित्ती है बेटा ते दिता पर अखां दी बिनाई तो महरूम है अल्लाह सोने मेरे दिल दे अरमान दिल विच ही रह गए ने मेरियां दिल दियां हसरतां मेरे दिल अंदर ही रह गईयां ने अल्लाहु अकबर अल्लाह एक दिन दुआ करदियां इल्तिजा करदियां इन्ने दुखी कलमे बोल दिते कहन लगी अल्लाह जे तेरे कोल मेरे बुखारी वास्ते अखां कोई नहीं तो मैनू जवाब ही दे दे अल्लाह मैनू जवाब ही दे दे मैं अगे तो सवाल ही ना करा अल्लाहु अकबर इतना खेड़े पै के इल्तजामां कीतियां इवें अख लग जांदी है ख्वाब अंदर हजरत इब्राहीम खलीलुल्लाह मिलदे ने फरमान लगे बीबी अल्लाह ने तेरियां दुआवां कबूल करके तेरे पुत्र नू अखां अता कर दित्तियां ने अल्लाहु अकबर सुबह अगे उम्मे बुखारी उठिया कर दियां अपने पुत्र नू चार पाई तो उठा के वजू करवान वास्ते ले जांदियां ने अज बेटा अखां दे उत्ते हथ मारदा होया अखां मलदा उठदा मां ने हाथ पकड़िया ते कहन लगा अम्मा अल्लाह ने मेरी दुनिया रोशन कर दिती है अल्लाह ने तेरियां दुआवां सुन लियां ने कौन इमाम बुखारी रहमहुल्लाह बाप कहंदा मैनू अल्लाह दी कसम है मैं अपने पुत्र नू अज तक एक हराम दा लुकमा भी नहीं खवाया मां कहंदी है लोगो मैनू अल्लाह दी कसम है उन्नी देर तक अपने पुत्र नू दुध नहीं सा पिलाया करदी जिन्नी देर तक दो नफल नहीं सा पढ़ लिता करदी जदों मावां दे किरदार इहो जै होवन अल्लाह बेटे इमाम बुखारी वर्गे अता फरमांदा है अल्लाहु अकबर गौर करियो सोने अंदर तवज्जो करी ना अल्लाहु अकबर नहीं समझ आ रही अल्लाहु अकबर ते शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह दे दरवाजे ते लैके चलना मां इंज करके अपने बेटे नू सामने बिठा के बैठी है कहन लगी बेटा जान जांदी है चली जाए पर झूठ बोलना पुत्र झूठ नहीं बोलना अल्लाहु अकबर अल्लाह हजरत शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह छोटी जी उम्र दी अंदर ने अल्लाहु अकबर ते पढ़न वास्ते जा रहे ने अल्लाहु अकबर मदरसे अंदर पढ़न वास्ते जा रहे ने मां ने जनाब आस्तीन दे अंदर अल्लाहु अकबर 40 के करीब दिरमो दिनार सिलाई कर दिते ने रस्ते दे अंदर अल्लाहु अकबर इस काफले नू डाकुआं ने रोक लिया जदों इस काफले नू डाकुआं ने रोके न उन्होंने सारे काफले लूट मार करनी शुरू कर दी है एक डाकू चलदा चलदा इस बच्चे दे कोल आ जांदा है आके सवाल करदा बेटा तेरे कोल कुछ है वे कहन लगा मेरे को 40 दिरमो दिनार ने अल्लाहु अकबर अल्लाह तलाशी लैंदा पर मिलदे कोई नहीं अल्लाहु अकबर इस बच्चे नू चुकदा ते अपने सरदार को ले जांदा है जाके कहन लगा सरदार जी आ बच्चा कहंदा मेरे को 40 दिरमो दिनार ने पर तलाशी लेने ते नजर कोई नहीं आउंदे अल्लाहु अकबर अल्लाह डाकू दा सरदार पुछदा पुत्र ओ किथे नहीं कहन लगा जी ओ मेरी अम्मी ने मेरी आस्तीन अंदर सिलाई कर दिते ने जदों सिलाई उधेड़ी जांदी है विचों दिरमो दिनार बरामद हुंदे ने डाकुआं दा सरदार कहंदा पुत्र तू जो झूठ बोल देवें तेरे पैसे तां बच जांदे अल्लाहु अकबर ला कहन लगा ओ वीरा झूठ बोल के पैसे ते बचा लैंदा पर मैं अपनी अम्मी नू केड़ा जवाब देंदा मेरी अम्मी ने मैनू नसीहतां कीतियां सी पुत्र
جان جاندی ہے چلی جائے پر تیری زبان تو جھوٹ نہیں نکلنا چاہیے. اگر آج جھوٹ بول کے پیسے بچا لیندا کالا اللہ دی عدالت دی اندر میری ماں سوال کر دی میں اپنی امی نو کیڑا جواب دیندا. جدو ماما ایو جیاں ہون اللہ پتر شیخ عبدالقادر جیلانی جیسے عطا کر دے. اوے ویرو معاشرے دی اندر ضرورت ہے ایو جیاں نیک ماما دے کردار والی غور کرنا ذرا توجہ کرنا. سمجھ نہیں آئی. اللہ اکبر. اللہ مدینہ شہر ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا مدینہ شہر. اللہ اکبر. اللہ غور کریو سونے توجہ کرینا. اللہ اکبر. اللہ کتنا سونا شہر مدینہ. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا شہر مدینہ. اللہ اکبر. اللہ اس مدینہ شہر دی اندر ایک عبد الرحمن فروغ نامی ایک نوجوان ہے. اللہ اکبر. اپنے مقام دے اندر گھر دے اندر بیٹھا ہویا ہے. اپنی بیوی نو کہن لگا نہیں میری یہ بیوی ہے آئنج کرنا میں تینوں 30,000 اشرفیاں دے کے جا رہا ہوں. تیرے پیٹ دے اندر میری امانت ہے. میں سامان تجارت لے کے جا رہا ہوں یا جہاد دی غرض نال جا رہا ہوں. اللہ اکبر. اللہ اللہ بیٹا دے وے یا بیٹی دے وے دی تربیت کری اے دی نیک تربیت کر دی روی. ٹھیک ہے جناب. عبد الرحمن فروغ چلا جاندا ہے. اللہ بھی کرنی ایسی ہوئی کوئی ملکان دے آپس دے اندر تضاد بن گئے. عرصہ 1 نہیں 2 نہیں 5 نہیں 10 نہیں 20 نہیں 30 سال دا عرصہ گزر گیا ہے. اللہ اکبر. 30 سالاں بعد عبد الرحمن فروغ اپنے گھر اندر واپس آندا ہے. آ کر کے جناب نشان آپ بجری اپنے مقام دا دروازہ تلاش کیتا ہے. رات دا اندھیرا ہے. تینج کنڈی کھڑکائی جاندا ہے. جدو کنڈی کھڑکائی تے عبد الرحمن فروغ دی بیوی اپنے بیٹے نو کہن لگی بیٹا آجا باہر ویک دروازے تے کون آیا ہے. اللہ اکبر. جدو عبد الرحمن نے اپنے گھر اندر ایک نوجوان کھڑا ویکھیا نا اللہ اکبر. اللہ کہن لگا بھئی تو میرے گھر اندر کی کرنا ہے. کہن لگا بادشاہ تا مکان میرا ہے. اللہ اکبر. تا گھر میرا ہے. وہ کہندا نہیں گھر میرا ہے. رات دے اندھیرے دے اندر بیٹے نو اے نہیں پتا کہ میرا باپ ہے باپ نو اے نہیں پتا کہ میرا بیٹا ہے. اندرو عبد الرحمن فروغ دی بیوی نے آواز سنی تے عبد الرحمن دی آواز ہے. دوڑ کے دروازے تے اوندی ہے. اپنے بیٹے نو گھر اندر توڑ دیتے تے اپنے خامد نو اندر بلا لے ہے. اللہ اکبر. اللہ رات آرام کیتے اپنے خامد دے جناب کول بیٹھی ہوئی ہے تے خامد سوال کر دے نہیں اللہ والیے میں تینوں 30,000 اشرفیاں دے کے گیا سا 10 اشرفیاں دا کی کیتا ہی. اللہ اکبر. اللہ کہنے لگی حضرت اسی آرام کرو سکون کرو صبح دن چڑھے گا 1-1 روپیے دا حساب دے دیاں گی 1-1 ٹکے دا حساب دے دیاں گی. اللہ اکبر. اللہ صبح جس وقت تہجد دا وقت ہویا ہے اے عبد الرحمن فروغ اٹھ دے اپنی بیوی نو کہن لگا نہیں میری بیوی میرے پتر نو اٹھاؤ نو کہ چل اللہ کے رون دا ٹائم آگے ہے. بیوی کہن لگی حضرت تو ہاڈا بیٹا تے کنا وقتاں دا مسجد اندر جا چکے ہے او تے تو ہاڈے تو پہلے بھی اٹھ کے مسجد اندر جا چکا ہے. اللہ اکبر. عبد الرحمن فروغ بھی اٹھ دے تے مسجد نبی دے اندر پہنچ جاندا ہے. ایک قاری قرآن نے نماز پڑھا پر دی قرات دے کیا کہنے. اللہ اکبر. عبد الرحمن کہندا واہ مالکا بڑی سونی آواز اس جوان نو دتی. تھوڑی دیر تو بعد کی ویندا ہے مسند لگ جاندی ہے پاک پیغمبر علیہ السلام دی او جگہ جدے بارے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. ما فرمایا میرے مسجد تے میرے گھر تک دا منبر تو لے کے گھر تک دا ٹکڑا اللہ نے جنت بنا دیتا ہے. جو دی اندر مسند لگ جاندی ہے. ایک نوجوان جناب اس تکیے دے اوپر آ کے بیٹھ جاندا ہے. انج کر کے سامنے امام مالک رحمت اللہ علیہ جیسے اللہ اکبر. اللہ ہیرے سامنے بیٹھے حدیث پہ سن دے نے اے لوگاں نو حدیث پڑھائی جا رہے ہیں. عبد الرحمن فروغ اوتھے بیٹھا ہے تے کہندا ہے واہ مالکا انہاں ماں باپ دی عظمت نو سلام ہے جن
जिन्हां नूं तू एडा लैक बच्चा अता कीता जेड़ा मुसल्ले रसूल ते बह के काल अल्लाह काल रसूल पढ़ाई जा रहे है। अल्लाहू अकबर लाए गल कीती ते इहदे कोल एक बंदा बैठा होया है। अल्लाहू अकबर ओनू ये सवाल करदा यार इस बच्चे दा नाम की है? कहंदे दा नाम इमाम रबियातुर राय वे। अल्लाहू अकबर अब्दुर रहमान अगला सवाल करदा यार इहदे बाप दा की नाम है? कहन लगे तुसी नहीं जानदे इहदा बाप ते 30 साल हो गए ने दूसरे मुल्क अंदर गया होया है, अजे तक वापस नहीं आया। ए अब्दुर रहमान फरोग दा पुत्र है। अल्लाहू अकबर उन्हें सीने ते हथ रख के सोची खांदरा जदों अब्दुर रहमान दे कन्ना अंदर आवाज पई होएगी अज इस लाल दियां तारीफां अब्दुर रहमान तू पिया करना किसी दूजे दा नहीं, ये तेरा ही पुत्र है, ये तेरा ही लखते जिगर है जिन्हों अल्लाह ने इन्नियां शानां ते अज़मतां अता कीतियां ने। अल्लाहू अकबर गौर कर सोने अंदर तवज्जो करना। अब्दुर रहमान तो उठदा ते अपने घर अंदर चला जांदा है। अजे घर दे अंदर दाखिल होया ते बीबी सामने खड़ी है। कहन लगी अल्लाह दिया बंदिया आ मैं तैनू तेरी 30,000 अशरफियां दा हिसाबो किताब देवां। कहन लगा बस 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 ज्यादा गल ना कर, मैनू पता चल गया तू किथे खर्च कीतियां ने। अल्लाह बीवी कहन लगी हजरत उन्हें एक सवाल दा जवाब ते दियो ना, ओ 30,000 अशरफियां चंगियां जे या पुत्र इमाम रबी चंगा जे? मैं तुहाडे 30,000 अशरफियां ला के अपने पुत्र दी तरबियत ऐसी की है कि उन्होंने वक्त दा इमाम बना छड़े है। अब्दुर रहमान कहन लगा नहीं मेरी बीवी इहो जियां कई हजार अशरफियां मैं अपने पुत्र दे कदमां दी खाक तो कुर्बान कर देवां। ओ मेरे ओ वीरो जरूरत है अज इस दौर दे अंदर अपनियां औलादां दी तरबियत करन दी। अज पुत्र गाना गावे ते मां बड़ी राजी हो रही है, अज पुत्र नच के खावे ते मां बड़ी राजी हो रही है। और काश बीबी तेरा पुत्र कुरान दी तिलावत करे आ ते खुशी करे आ। पुत्र भी ताई तिलावत करे आ जे घर अंदर ही हो जिया माहौल होवे आ। तेरा ट्रैक्टर चले ते इंडिया दी कंजरी दे गाने, तेरा हाली हल चलान वास्ते फसल अंदर ट्रैक्टर उतरे ओदे ते कंजरां दे मस्त गाने चलदे नजर आउंदे ने। तेरी घर दी बैठक दे अंदर अगर डब्बे वजदे ने ते ओदे अंदर भी साज चलदा नजर आ रहे हैं। तेरे मकाना दे अंदर तेरिया हवेलियां दे अंदर अल्लाह किते कवालियां दे साज बाजे पे सामने आउंदे ने। ओ मेरे ओ वीरो किस पासे तुर पे किस पासे चल निकले हाँ। अल्लाहू अकबर आइए अपनी औलादां नूं राहे रासत ते लेके आइए। अल्लाह रब्बुल इज्जत ने ते फरमा दिता या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा। ईमान वाले हो अपने आप नू ते अपने अहलो अयाल नू जहन्नम दी अग तो बचा लो। अल्लाह ने तैनू चौधर अता की ये चौधर जनाब लोगां ते सरदारी करने वास्ते नहीं है। वैसे भी चौधर दा घर दी चार दीवारी चो ही पता लगदा है किन्ना कु बंदा चौधरी है। अल्लाहू अकबर गौर कर सोने तवज्जो करना। साडी ओ चौधरे काने दे कम दी नहीं है। जदों पुत्र नू कह पुत्र उठ नमाज पढ़ते पुत्र कह के नमाज वास्ते ना तुरे, ऐसी चौधर नू अग लाउणा है। जदों पुत्र नू कहे पुत्र आ कुरान पढ़ते पुत्र उठ के कुरान ना पढ़े। अल्लाहू अकबर मेरे अवीरा एक हाथ लै ते दूजे हाथ दे वाली गल है। कल तू अपने प्यो दी इज्जत नहीं कीती, अज तेरा पुत्र तेरी इज्जत किवें करे। कल तू अपनी मां दी इज्जत नहीं कीती, अल्लाहू अकबर अज तेरी औलाद तेरी इज्जत किवें करे। ओ मेरे ओ वीरो आओ इज्जत चाहते हो, आओ वकार चाहते हो, अपनी औलादां नू नेकी वाले पासे लै करके आइए। अगर नेकी वाले रस्ते ते नहीं लैके आवांगे अल्लाह दी कसमियां वेखो मुआमले ने औलादां ही उठ के अपने प्यो दे गले वड्डन लग पईयां ने। औलादां ही उठ के अपने प्यो दियां कातलां बन गईयां ने। अल्लाहू अकबर अज इहदे
نالوں بھی وڈیاں کچھ چیزاں اساں اپنی اکھاں دے نال ویکھنیاں نے. وجہ کی ہے اسی اولاد نو دین تو دور کر دیتا ہے. پاک پیغمبر علیہ السلام دا فرمان جامع ترمذی دے اندر باب اشراط الساعہ دے اندر میرے نبی نے فرمایا کائنات اندر بسنے والے انسانوں فرمایا وَتُعُلِّمَ لِغَيْرِ الدِّينِ فرمایا دین تو علاوہ علم نو سکھیا جائے گا, دین نو ترجیح نہیں دیتی جائے گی. مولوی بچیاں نو لے کے بیٹھے تے روز اعلان کرنا پیندا ہے, جے اعلان نہ کرو تے لوکی ناراض ہو جاندے. لو جی مولوی اعلان نہیں کردا, اللہ اکبر لا بچیاں نو منگان واسطے او میرے ویر کیا سکول والے روز اعلان کر دینے کہ بچے بھیجیا کرو. ایتھے بچیاں دا سبق سنن واسطے مولوی لے کے بیٹھا ہے, پیو سپاہی بن کے سامنے آ جاندا ہے. مولوی صاحب چھٹی دے دو اینو, اجے انہیں سبق سنایا یا نہیں سنایا؟ بھائی کی وجہ گل کی ہے؟ انہیں سکول جانا ہے, سکول جانا ہے. قربان جاواں مینوں اوتھے مصطفیٰ دی حدیث یاد آندی ہے وَتُعُلِّمَ لِغَيْرِ الدِّينِ دین نو کچھ بھی نہیں سمجھا جائے گا, اس دین نو کوئی عزت نہیں دیتی جائے گی, اس دین نو کوئی اہمیت نہیں دیتی جائے گی. لوگ عزت دیں گے انگریزی نو دیں گے, لوگ عزت دیں گے تے جناب فنون نو دیں گے, اس قرآن و حدیث دے علم نو سمجھے کچھ نہیں جائے گا. میرے نبی فرماندے نے جدو ایو جے حالات پیدا ہو جان گے, پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ریح الحمراء فرمایا ادو لال اندھیریاں چلیا کرن گیاں, وزلزلاتن تے زلزلے آن گے, وخسفن ومسخا فرمایا شکلاں تبدیل کر دیتیاں جان گیاں, پہاڑ پتھران دیاں بارشاں کیتیاں جان گیاں. میرے نبی فرماندے نے پھر اللہ دے عذاب تے کیر انہاں تے انج برسن گے جی میں تسبیح دا تاگا کٹ دیو تے من کے زمین تے ڈگ پیندے نے. اجے ایک کولو جان نہیں چھٹی, دوجی وبا او دے کولو جان نہیں چھٹی, تیسری وبا. معاشرہ میرے تیرے سامنے. اللہ اکبر لا جے میں کسے شے نو ٹچ کراں پھر لوگ کہندے نے مولوی صاحب سیدھی سیدھی گل کریا کرو. اللہ اکبر لا غور کر سونیا, توجہ کرنا, فیصلہ میں تیرے تے چھوڑ کے جا رہا ہوں. اللہ خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنو اللہ فرماندے نے کو انفسکم او ایمان والیو اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لو, جہنم دی اگ تو بچا لو. او کیویں بچن گے؟ اسی خود بھی نمازی بنیے تی اپنی اولاد نو بھی نمازی بنائیے. اللہ اکبر اللہ. ایتھے گھراں چ لڑائیاں ہی نہیں مکدیاں تے اولاداں دیاں تربیتاں اساں کھے کرنیاں نے. او پتر بھی بیٹھا ویکھی جاندا ہے بھی میرا ابا تے امی کیویں پٹا چاڑی کھڑوتے نے جناب, او دی تی پہنے کے کری ہوندا ہے, او دی کری ہوندی ہے. اللہ اکبر اللہ. جدوں گھر جہنم بن جان پھر اولاداں دی تربیت کی ہویا کردی ہے. اللہ اکبر. پھر سویر شام پتر بھی علامہ چوک کے لئی ہوندا ہے, اونوں ماریا تے گھر علامہ آ گیا, اونوں ماریا تے علامہ آ گیا. اور میرے ویر اپنے گھر دا ماحول درست کیجئے. جدو ساڑھے گھراں دے حالات ٹھیک ہون گے اللہ خالق کائنات دی رحمت شامل حال ہوئے گی. پھر اے نعمت جڑی اولاد دی صورت دی اندر اللہ نے سانو عطا کیتی ہے, او بیٹی ہوئے یا بیٹا ہوئے, جدو ساڑی تربیت اپنی ٹھیک ہوئے گی پھر ویکھیا جے اے ہوئی بیٹا اور بیٹی معاشرے اندر ساڑی عزت دا سبب بن جان گے. اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے. وما توفیقی الا باللہ.